جملہ تسا میرے نال ہم آواز بن کے آکھیں علی دے کولو پچھیا کر علی دے علی کو منن والا بولے ہوئے علی دے کولو پچھیا کر علی دے کولو پچھیا کر اور جگ تو بکرا پیر علی نے چڑیا ہے داماد عمر والے بولے سبحان اللہ جتے تیرا جھگڑا ہوئے تو رشتہ داری نہیں جڑے دا تو زیادہ سیانا آگے سیدنا علی تو زیادہ سیانا ہے اگر دشمنی ہے کہ سیدنا علی نے پیر عمر داماد دا یہ رشتہ تے مرتبہ کیویں عطا کیتا سبحان اللہ نہیں بولتے میرے بیٹے نے ماشاءاللہ جگ تو بکرا